محترمہ حافظ عبدالسلام بھٹوی رحمت اللہ علیہ انہوں واسطے بھی دعا کرو۔ میرے بڑے پیارے دوست سن تے جوانی دے اندر بیچارے فوت ہو گئے۔ پروفیسر اختر جڑے بہاڑی کالج دے اندر پروفیسر سن، ڈاکٹر اختر صاحب، اختر فردوسی، اللہ تعالیٰ انہوں دے چھوٹے چھوٹے بچیاں دی حفاظت فرمائے تے اللہ تعالیٰ انہوں نے جنت اعلیٰ مقام دے۔ ساڑھے ابا جی نو بھی اللہ معاف فرمائے، جتنے مسلمان مرد عورتاں علماء اللہ کو چلے گئے اللہ سب نو معاف فرمائے تے جڑے بیمار نے اللہ انہوں شفا دے اور ملک پاکستان تے اللہ رحمت فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دی پریشانیاں دور فرما۔ اللہ جی ملک پاکستان دی خیر فرما۔ اے میرے اللہ عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ یا اللہ ساڑے ملک پاکستان انہوں سلامتی دا گہوارہ بنا۔ اللہ جی اسلام نو اسلام والے انہوں فتح و نصرت عطا فرما۔ اے میرے اللہ جتنیاں بھی طاقتاں اور جتنیاں بھی سازشاں اسلام اور مسلمانوں دے خلاف نے اللہ انہوں ناکام بنا دے، نیست و نبود کر دے، اسلام دے پرچم نو بلند فرما۔ اللہ جی ساڑی بہن عافیہ ڈاکٹر عافیہ صدیقی یا اللہ انہوں کافروں دی جیل تو رہائی عطا فرما۔ اے میرے اللہ سارے مسلمانہ دے اندر حکمرانہ دے اندر وہ جذبہ غیرت پیدا فرما۔ اللہ جی حفاظتاں والیاں نظرہ عطا فرما۔ یا اللہ اسلام نو اسلام والیاں نو فتح و نصرت عطا فرما۔ اللہ باقی سب نو نیست و نبود فرما دے۔ اے میرے اللہ سے بڑے گناہگار، بڑے سیاکار، بڑے گنہار اللہ جی اپنی رحمت نال معاف فرما دے۔ اے میرے اللہ اپنی رحمت نال معاف فرما۔ یا اللہ جنہ کل اولاد نہیں اللہ انہاں جوڑے انہوں اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہ بہنہ کل ویر نہیں اللہ انہوں نیک ویر عطا فرما۔ اللہ جی جنہ بہنہ دے ویر فوت ہو گئے انہوں صبر جمیل عطا فرما، نعم البدل عطا فرما۔ ربنا هب لنا من ازواجنا
أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ اے میرے اللہ ساڑے بچیاں نوں نیک بنا دے، با عمل عالم دین بنا، پختہ قرآن دے حافظ بنا، قاری بنا، ساڑے واسطے صدقہ جاریہ بنا۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے اللہ سب نوں معاف فرما، جنت وچ اعلی مقام عطا فرما۔ اللہ جی ساڑے والدین معاف فرما، اللہ جی ساڑے والدین تے رحم فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بیمار نے اللہ اپنی رحمت نال شفا عطا فرما، اللہ سب نو شفا عطا فرما۔ یا اللہ ساڑے جسماں دے وچوں ایک ایک وائرس ایک ایک بیماری نو نکال دے، تا حیات فار ایور ہمیشہ ہمیشہ واسطے تندرستیاں عطا فرما دے، شفاواں عطا فرما دے۔ اللہ جی جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، اللہ جی جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا، جدوں موت آئے کلمہ نصیب فرمانا، خاتمہ بالخیر فرمانا۔ یا اللہ جنہاں کول بچے بچیاں جوان نے اللہ رشتے ناتیاں دا انتظام فرما، اچھے گھر عطا فرما، اچھے رشتے عطا فرما۔ یا اللہ جڑے والدین بیٹے بیٹیاں دے رشتیاں دے بارے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما دے، اللہ مشکلاں آسان فرما دے، اللہ ساڈیاں سب دیاں مشکلاں آسان فرما دے، اللہ جی مشکلاں آسان فرما دے، تنگ دستیاں دور فرما دے، غربتاں دور فرما دے، رزق حلال عطا فرما دے، تنگ دستیاں دور فرما دے۔ اللہ اس مسجد مدرسے نو جو ساڑے ابا جی بزرگاں دی نشانی ہے انہاں واسطے صدقہ جاری ہے، اللہ قیامت تک آباد فرما، تعاون کرنے والے دے تعاون قبول و منظور فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔